سید بادشاہ صاحب عرض کیتا ہے اس دنیا دے بازار دے وچ سامان دی قیمت کائی نہیں، باقی ہر شے مہنگی پئی وکدے، ایمان دی قیمت کائی نہیں، پیسے فرد ہوئے دے یوسف پے ویندن مہمان دی قیمت کائی نہیں، کتے 5 لکھ دے پے وکدن انسان دی قیمت کائی نہیں۔ شاہ صاحب تو کسے نال بولے تو کوئی تیرے نال بولے من میری جان پسند نہیں، کرے دیتے کوشش قبضے دی مینوں رانی خان پسند نہیں، پر سیل کشمیر دے لوکاں نوں کہ ہندوستان پسند نہیں، انہیں جڑا تیرے نال ہوئے مینوں وہ انسان پسند نہیں۔ کہ الحمدللہ سکینہ گمینی بدن حسنت رئیس تو دھوکے ساڑھا کھے گیا اپنی نسل بنائی ساڑھے دشمنہ نال کھلو کے خود بکیا ڈنگ زندگانی دے میرا دعوی نفسن روکے جڑے بھوکن کتے سیانوں ذل مردن ہلکے ہوکے جی شاہ صاحب میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ڈھردا ہے، میرے پیار دی بکلے جو مخلص بن کے پل پل میں خانہ ڈھردا ہے، تو مننا من تیری اپنی مرضی اپنا بیگانہ ڈھردا ہے، میں نبضوں درد زمانے دی میرے نال زمانہ ڈھردا ہے۔ بڑی مہربانی ملک وکاس بھی کی جبے کا حوصلہ افزائی 500 روپیہ بنایا 9000 جبے کا صاحب حوصلہ افزائی دے بے شکر گزار اللہ تعالیٰ جناب کی زندگی دراز کرے۔ آل نبی اللہ علیہ پیر صاحب سامان شاہ صاحب حوصلہ افزائی دے بے حد ممنون، سید بادشاہ صاحب بڑی مہربانی حوصلہ افزائی دے بے شکر گزار۔ رجرن دا کدی مست نگاہی نے ڈٹھا تو رکھے پتہ تھا کہ حالات کہ دی رو دا مار کے ڈھائی نے ڈٹھا کرو توبہ دل آزاریاں دوں دینا وقت صدائی نے ڈٹھا آئی ساڑھ کے گال بجے ملک تو کوئی سو ساڑھا دار دے کلائی نے ڈٹھا۔ بڑی مہربانی شاہ صاحب آگ بن کے پیارنا دیکھے کر مدد علی جمانگ لگ جاوی بھیڑا ہوندے ہی لوگ محبت آدامت ہجر ڈنگ لگ جاوی کارمان نہ دل دیا بڑھ نہ دے حسنا دا جنگ لگ جاوی کار کار دے رسویاں رس منیے مدہ جنگ دا جنگ لگ جاوی پیسوں نہ پیسوں نے رکھ دے ہی کو جے نہیں ہوندے کہ سجن مثالی ہوندے جڑے باغ دی رکھی آپ کرن کے قیمتی مالی ہوندے اتے پھل بخدا دے نو لگ دے بوٹے پیار تو خالی ہوندے جڑے دکھ وڈ لیندے مشکل وچ کڈے سجن حلالی ہوندے۔